اگر میں چاہاں تے میدان کربلا دے ٹبا جو پانی آوے رب دی قسم ہون بھی جا کے ویکھ سکدے ہو سال کا بعد حسن عبدال دے نال مانسیرے دا علاقہ جناب بہت بڑا جمع غفیر مریدین دا موٹراں جواب دے گئیاں پانی کوئی نہیں مرید آ گئے جناب پیر محمد طارق اعظم ثانی صاحب دے کول زندہ جناب کرامت اللہ دے ولی دی موجود ہون بھی چلے جاؤ تے جا کے ویکھ لاؤ مرید آ گئے جناب جمع غفیر مرید بہت زیادہ نے پانی دی بڑی لوڑ سونے آج پانی پورا کوئی نہیں ہوندا اللہ دا ولی فرمان لگا موٹراں اتار دیو مرید حیران ہو گئے جناب موٹرہ پانی پورا نہیں کر دیا جو اتر گئیاں کی ہو سی فرمایا موٹرہ اتار دو موٹرہ اتار دیتیاں اس دن دا پانی جاری ہویا آج تک پانی رک گئی ہون جا کے ویکھ لاؤ میں بیٹھا جا اگر جھوٹ ہوئے میرا قتل معاف جناب ویکھائیں کیا ہونا سیالوی صاحب سیالوی صاحب ویکھائیں اور بھی دوست کافی بیٹھیں جڑے ویکھائیں وہ جناب دوست ہاتھ کھڑا کر کے بیٹھیں جڑے ویکھ کے آئیں اس موقع نو اس مقام نو ویکھ کے آئیں جناب اللہ دا ولی اگر ہون 14ویں صدی دا اگر چاہے موٹرہ جواب دے منٹے پانی سال نہیں دو نہیں کئی سال ہو گئے پانی بند نہیں ہویا جے نبی دا نواسا چاہے تا پانی کیویں نہیں آ سکدا